پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ، آپ کا کلام اور اس کے اوپر تزمین پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب کی پیش کر رہا ہوں۔ او دی دل نو تانگ بتھیری کہیے سبحان اللہ۔ او دی دل نو تانگ بتھیری جدی ازلوں شان اچیری ربا وصل دے وچ کی دیری اج سکھ میں تیرا دی ودیری کیوں دلڑی اداس گھنیری لو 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 وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جھڑیا اج نینا لایا کیوں جھڑیا اج نینا لایا کیوں جھڑیا اج نینا لایا کیوں جھڑیاں اج نینا لایا کیوں جھڑیاں او تے ہاتھ مہار زمانی کہیے سبحان اللہ۔ او دے ہاتھ مہار زمانی او دی دو جگ تے سلطانی او دے ہاتھ مہار زمانی او دی دو جگ تے سلطانی ایتھے گم اکلے انسانی ایتھے گم اکلے انسانی مکھ چند بدر شاشانی متھے چمکے متھے چمکے لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی یہ مخمور کھین مد بھریا اج نینا لایا کیوں جھڑیاں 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 تزمین سنیے اونو ہستی دا عنوان کھاں رب سچے دی برہان کھاں یا اکھیاں دا قرآن کھاں اس صورت نو میں جانا جانان کے جان
رب دی میں شان آکھاں جس شان تھی شان سب بنیا اج نینا لایا کیوں جھڑیاں اج نینا لایا کیوں جھڑیاں اج نینا لایا کیوں جھڑیاں